برانڈ بلو صاحب، جیہڑے جٹ ہن نا دیہاتی، ہاں جی۔ ایہہ بڑے وڈے لالچی ہوندے نیں۔ اچھا۔ ایہہ اج سانوں ساری مڈی دین ہی دین نوں، ٹریکٹر تک لکھاں تے کروڑاں تے گیا پیا اے۔ واہ رے واہ۔ آپاں ایہناں نوں 5-5 لکھ لٹ کے تے آپاں کروڑ 1.5 کروڑ روپے پنڈ چوں کڈھنا تے آؤ گئے۔ چلو ٹھیک اے استاد جی، فیر رات دیاں ٹکٹاں بک کروا لا باہر دیاں۔ نا، پاکستان دا مال پاکستان چ کھاواں گے۔ اچھا۔ غلط کم نہیں کرنا۔ برانڈ بلو۔ ہاں جی استاد جی۔ او سامنے چودھری دا ڈیرا ای۔ لالچی چودھری۔ لالچی چودھری، واہ واہ بندے بیٹھے ہوئے۔ ہاں۔ اج کم بن جاوے۔ بکھ جاوے کم۔ بکھ جائے گا، بکھ جائے گا۔ لے فیر ویکھ اج۔ ایتھے رک، رک، رک۔ ہاں یار، ہور سنا منا بھائی؟ خیر، ٹھیک ٹھاک، دعاواں الحمدللہ۔ کاروبار تہاڈے ٹھیک جا رہے نیں؟ او چودھری صاحب، کوئی چیزاں دی ضرورت سی زمیندارے واسطے، کنک کنک فصل چا لئی اے۔ اچھا۔ تے اپنا دوسرا کوئی تھوڑی جہی چیزاں دی ضرورت سی تے اللہ دے گا، کوئی گل نہیں، اللہ خیر کرے گا، بس دعاواں کرو۔ گھر چ کیہڑا کوئی کمی اے؟ کوئی کمی نہیں جی۔ کوئی کمی نہیں، اللہ تعالیٰ خیر کرے گا، اللہ پاک سب کچھ دے گا، نیت صاف ہونی چاہیدی اے۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ کیوں بابا غفوریا؟ بالکل جی بالکل، نیت صاف ہووے تے منزل آسان ہو جاندی اے۔ آسان ہو جاندی، کیا بات اے، کیا بات اے۔ ہور وی ندیم، تسی سناؤ؟ اللہ دا شکر اے جی، سب ٹھیک ٹھاک۔ تہاڈا کاروبار ٹھیک اے؟ الحمدللہ جی، زبردست۔ آپ صاحب، تہاڈا کاروبار سناؤ؟ ہاں جی، شکر اللہ دا چودھری صاحب۔ ہر طرح دی خیر خیریت اے؟ ہاں جی، سب ٹھیک ٹھاک، شکر۔ کوئی کسے قسم دی پریشانی؟ اللہ خیر۔ چلو الحمدللہ۔ ہیلو یار، ڈیرے تے آ جاؤ یار۔ ہاں، ڈیرے تے آ جاؤ شیخ صاحب، ڈیرے تے آ جاؤ۔ ہاں، تے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، سارے چودھری بیٹھے میرے کولے، آ جاؤ، آ جاؤ۔ آ رہے آں بندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چودھری صاحب؟ اوئے آؤ جی، آؤ جی۔ سب کیا حال چال اے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ چودھری صاحب، میں موٹر سائیکل توں بڑا تنگ ہو گیا، مینوں بڑا تنگ کردے پئے موٹر سائیکل۔ کوئی نہیں، اج تیرے وی یار نا ایہہ کنڈا جیہا کڈھ دینے آں۔ مہربانی کرو، بڑا تنگ کردے پئے موٹر سائیکل مینوں۔ کوئی نہیں، کوئی نہیں، انشاءاللہ اج تہانوں لے دینے، نویں لے۔ آ جاؤ ڈیرے تے چودھری، تے بیٹھے آں، فیر کر لینے آں، آ جاؤ، بہو۔ کوئی گل نہیں۔ ہاں، نویں لے دینے تہانوں اج۔ مہربانی۔ ہاں، نویں لے دینے آں۔ تہاڈی پریشانی میں سمجھ رہیا واں۔ ٹھیک ہو۔ ہاں، لے دینے۔ بیٹھ۔ چودھری صاحب۔ ہاں جی۔ مینوں تاں آٹومیٹک کار لے دے، میں مزدوری توں جان چھڈاواں، گڈی چ بیٹھا ہاں۔ صاحب، اپنے کولے بڑے ہی وڈی پارٹی آ رہی اے شیخاں دی قصور توں، بہت وڈی۔ جیہڑی چیز تسی کہو گے، دنیا دی ہر طرح دی مشینری۔ سچی چودھری صاحب؟ ہاں جی، بھائی اوہ آ رہے نیں، ہر طرح دی چیز اویلیبل اے اوہناں کول۔ چودھری صاحب، اوہناں کول فارچونر وی ہوندی اے؟ بھائی جان، تسی جیہڑی چیز کہو گے اوہ ملے گی تہانوں۔ تے قسطاں تے دواؤ گے؟ قسطاں تے، نقد، جس طرح تہاڈا دل کرے۔ چودھری صاحب، مینوں پراڈو چاہیدی۔ مل جائے گی۔ زمیندارے دے سامان وی ہے اوہناں کول؟ ہر طرح دی مشینری اویلیبل آ۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے فیر۔ کار، موٹر سائیکل، رکشا، یعنی کہ روزگار جیہڑا نا غریب عوام دا، اوہناں کولے ہر طرح دی سہولت یعنی کہ میسر ہے جناب، تہانوں ہر طرح دی سہولت ملے گی، جو مشینری چاہیدی ہے ملے گی۔ پیسے گھٹ نیں۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ڈیو کروا دیاں گے، قسطاں کروا دیاں گے، جس طرح تہانوں بہتر لگے کروا دیاں گے۔ تسی نہیں پریشان ہونا۔ مینوں چودھری صاحب فیر ایکسکیویٹر لے دے، ایہہ ٹرالے ٹرولے تے میرے کول ہیگے ہی نیں۔ اچھا۔ تے چلو بال دھیانے لگ جان گے، مٹی مٹی سٹنے آں اسی، تے ایکسکیویٹر لے دیو مینوں فیر۔ مل جائے گا بابا غفوریا، مل جائے گا۔ ٹھیک ہو گیا جی۔ بڑی مہربانی چودھری تیری۔ بھائی جان، میرے تعلق والے بندے نیں، الحمدللہ، کوئی پریشانی نہیں۔ تسی مینوں دیکھنا۔ چودھری صاحب، تہاڈی ذمہ داری تے اسی لین لگے آں۔ بھائی جان، ہر طرح دی ذمہ داری، ہر طرح دی۔ کوئی گل نہیں، ٹھیک۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا چودھری صاحب، ٹھیک ہو گیا بھئی آپاں نوں ہر شے جیہنوں جیہنوں چاہیدی مل جائے گی۔ تسی مینوں دینی۔ ٹھیک ہو۔ مینوں دینی اے نا۔ ہاں، بالکل، بالکل۔ تے بس فیر کاہدی پریشانی لینے پئے؟ ٹھیک ہو گیا چودھری صاحب، ٹھیک ہو گیا نا جی؟ ٹھیک ہو۔ ہر طرح دی چیز تہانوں مل جائے گی۔ صاحب، پارٹی آ گئی۔ ہاں ہاں، کیا بات ہے جناب۔ ہریاں بھریاں فصلاں تے ہرے بھرے ڈیرے، برانڈ بلو۔ السلام علیکم۔ السلام۔ بسم اللہ، آؤ جی شیخ صاحب، شیخ صاحب کیا حال ہے نا؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ برانڈ بلو، سنا یار۔ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ ہور ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اوئے آ یار، آصف کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ آؤ بیٹھو۔ ندیم بھائی، تسی ادھر آؤ نا ذرا۔ شیخ صاحب بیٹھو۔ فرینڈ بلو آ بیٹھ یار۔ اے فرینڈ بلو صاحب، ہاں جی، آہ گڈی بند کر دیو۔ اچھا جی۔ ہاں جی، گڈی بند کرو۔ آہ گڈی بند کر دیو، سکون نال بہہ کے کھانا شانا کھا کے جیہڑا نا، ہاں جی، کوئی گل بات کردے آں، اللہ خیر کرے۔ مینوں پارٹی تے تگڑی لگدی۔ اوئے بڑی تگڑی پارٹی ہے۔ ہر طرح دی چیز ملے گی تہانوں انشاءاللہ۔ پریشان نہیں۔ شیخ صاحب آ گئے نیں۔ اچھا، جیہڑی پارٹی کہہ رہے سی قصور دی، زمینداری دی مشینریاں تے اور اپنا، اوہ ایہہ پارٹی ہے؟ ایہہ بھائی نیں۔ ایہہ شیخ صاحب نیں۔ جی، شیخ صاحب، کاروبار اپنا ٹھیک ہے؟ جی، شکر الحمدللہ جی، کاروبار ہی تے کردے پھرنے آں جی۔ ٹھیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شیخ صاحب۔ جی، جی۔ ایہہ میرے بہت ہی معزز بندے، جنہوں آپاں کہندے نا کہ پنڈ دے چودھری بندے نیں ساڈے۔ جی، جی۔ ایہہ حاجی صاحب نیں جی۔ او فرینڈ بلو۔ ہاں جی استاد جی۔ ایدھر آؤ، ایدھر آؤ۔ ہاں بھئی ستار بھائی، کی حال چال نیں تہاڈے؟ اللہ دا شکر، تسی سناؤ شیخ صاحب، سفر کیسا رہیا؟ بہترین، بہترین، بڑا اچھا سفر۔ کوئی پریشانی کسے نہ، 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 قصور چوں نکلے ہاں۔ اچھا۔ سدھے پتوکی دے وچ اسی سکون نال پہنچ آئے ہاں۔ ویری گڈ، ٹھیک ہو گیا۔